دا صدقہ سب سے آمنا قبول میرے بھائی تشریف لائیں لبیک اسلام فیچر چینل والے ماشاءاللہ اللہ ان آمنا قبول فرماوے آمین آمین ثم آمین حي على الفلاح محبت نال نبی دی ذات تے درود و سلام پڑھو کوئی زبان خاموش نہ رہے جس بندے نو دولت دا مان ہے چپ رہے جس بندے نو جاہ و جلال دا مان ہے چپ رہے اپنے قبیلے تے اولاد دا مان ہے چپ رہے جس بندے نو آمنہ دے لال با جمال با کمال سونے محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم دی شفاعت دا مان ہے کہ اس نبی دا صدقہ دنیا چی بھی بیڑے پار قبر چی بھی بیڑے پار حشر چی بیڑے پار ہونے اس نبی دی ذات کے سارے مل کے درود و سلام پڑھ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا جد الحسن والحسین نحمده ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كل نفس ذائقة الموت في مقام آخر يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين قال النبي صلى الله عليه وسلم أنا وهو هكذا وضم أصابعه قال الله تبارك وتعالى في شأن حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما زغنا القل اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك أجمعين جدو آخری ہو میں مدینے دی گلی ہوئے سارے نہ بولو جڑا بندہ اس گل دا میرے نال اتفاق رکھدا ہے کہ صحابی آخری ہوئے تے نبی دا در ہوئے نبی دے در دی چوکھٹ ہوئے محبت نال کہہ دے سبحان اللہ جدو
اللہ تبارک و تعالی دی کروڑا حمد و ثنا تو بعد امام الانبیاء فخر الانبیاء تاجدار مدینہ سرور قلب و سینہ رحمت والے نبی دی ذات بابرکات بے شمار درود و سلام پیش کرنے تو بعد نبی دے عشقو نبی دے غلامو اللہ دی پاک اللہ رائے بے مثل بے عائل سونی منمونی لا شکا پاک کلام دے وچوں مختصر تلاوت کلام پاک دا شرف حاصل ہوئے دعا اللہ حق آکھنے دی سن سنا کے اپنا سارے عمل دی توفیق عطا فرمائے اللہ مرحوم دی قبر تے کروڑ رحمت نزول فرمائے بلا تمہید مختصر میں اپنی حاضری شروع کرنا اور توجہ دنال سماعت فرمائے سو نبی تے غلام و امام الانبیاء فخر الانبیاء تاجدار مدینہ آمنہ دلال با جمال با کمال سونے محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم لجپال نبی دا فرمان علی شان ہے میرے سونے نبی فرمایا آنا وہوا ہاکدا وضم اصابعہ سونے نبی فرمایا جس گھر کے اندر دو بیٹیاں پیدا ہو جائیں کہہ دو سبحان اللہ اس باپ دے گھر دے اندر فرمایا دو بیٹیاں پیدا ہو جائیں اور باپ مونجا نہ ہوئے پریشان تے غمگین نہ ہوئے انہاں بیٹیاں نو مصیبت نہ سمجھے بوجھ نہ سمجھے تعلیم و تربیت تو بعد جس وقت حد بلوغت رو پہنچ جائیں بچیاں جوان ہو جائیں سونے نبی دا اعلان ہے میرے نبی فرمایا او بندہ ایدی شان والے ایدی مقام والے ایدی عزت والے ہے قیامت کا لیوارو بندہ میرے موڈے نال موڈا ملا کے ہسی کہہ دو سبحان اللہ او بندہ قیامت والے نے میرے موڈے نال موڈا ملا کے یارو کسے دنیا دار نال موڈا نہیں ملنا کسے چودری تے مار تے ملک تے خان دے نال موڈا نہیں ملنا آمنہ دے لال با جمال سونے محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم دے موٹے دے نال کندھے دے نال کندھا ٹچ ہونے یارو میرے نبی فرمایا جس بندے دا جسم میرے جسم نال مس ہو گیا او تے جہنم دی آگ بھی حرام ہو گیا جہنم دی آگ اس تے حرام ہو جاندی اور نبی دے غلام آؤ اجس مرحوم عاشق رسول دے سارے ثواب سے آپ سارے کٹھے ہیں جن دے سارے ثواب واسطے آپ سارے دوست مل کے دعا واسطے جمع ہوئے ہیں اس مرحوم دیئے ایک بیٹی نہ آئی دو بیٹیاں نہ نبی سونے فرمایا دو بیٹیاں ہوئے تین بیٹیاں ہوئے ایک بیٹی ہوئے اس مرحوم دیاں 7 بیٹیاں کتنی بیٹیاں 7 بیٹیاں اور کدے مدھے تے کوئی پریشانی دے اثار نہ آئے ہیں زہری طور تے کوئی وسائل بھی کوئی نہ آئی لیکن اس کے باوجود اللہ نے ایسی غیبی طور تے امداد فرمائی اللہ نے ایسا کرم فرمایا اللہ نے ایسی غیبی مدد فرمائی کہ جس کے اندر 5 بیٹیوں کی شادی اپنے حقران کر کے گئے اور نبی دے غلاموں 2 بیٹیاں اللہ اکبر جس وقت موت آمن لگی نا انہاں بچیاں اس نے قرآن پڑھایا اچھا جس وقت قرآن پڑھاون جاندے ہیں بڑی مزے دی گل ہے سائیکل نہ چلا سکتے ہیں موٹر سائیکل نہ چلا سکتے ہیں سویرے سویرے ناشتہ کر رہا 3 بچیاں 4 بچیاں 5 بچیاں اللہ اکبر انہوں ہاتھ دے اندر ہاتھ پاویں نا پیدل جاویں نا مدرسے دے اندر پہنچاویں نا واپسی شام نو پابندی دے نال پیدل لے کے آویں نا اللہ اکبر کدے تھکے نہ ہن کدے محسوس نہ ہویا ہے کہ بچیاں میں تو قرآن پڑھاون واسطے لے کے جانا میں تنگی ہوندی ہے پریشانی ہوندی ہے کوئی غمگینی ہوندی ہے نہیں نہیں بلکہ خوشی نال سویرے اٹھنا میری دین تیاری کرو قرآن پڑھنے کا ٹائم ہون والے کلاس کا ٹائم ہون والے بچیاں مدرسے پہنچاویں نا واپسی لے آویں نا رب نے وسیلہ کیا عطا فرمائے جس وقت بچیاں دی تربیت اس طرح نال فرمائی اللہ اکبر مرا تو چند لبے پہلے اللہ اکبر نبی دے غلاموں اپنی بیٹیوں کو گواہ بنا کے حالانکہ نبی سونے دا فرمان ہے جس وقت بندے دی موت دا ٹائم قریب آوے ارد گرد کھڑے ہو کے کلمہ شریف دا ذکر کرو لا الہ الا اللہ دا ذکر کرو لیکن اس مرد عاشق رسول نے اپنی بیٹیوں کو فرمایا بیٹی میں نے کلمہ پڑھنا پیا تو سبھی کلمہ پڑھو 1 مرتبہ نہیں 2 مرتبہ نہیں 3 مرتبہ کلمہ پڑھیا میرے نبی نے فرمایا یہ تو جس کا آخری کلام لا الہ
واسطے نبی دے غلاموں قرآن دا دامن مضبوطی نال تھام لو میں انہاں دا بندہ تھا بعد بھی ہاں بیٹا بھی ہاں بھتیجا بھی ہاں الحمدللہ آدھیان پترہ جا تینو صدق ہے نا درویش آدمیاں خوش ہوں جس وقت گفتگو کروں جس وقت وصال دا ٹائم آیا دوپہر دے ٹائم تے میری ملاقات تھی بالکل حشاش وشاش گفتگو کر رہے ہیں کوئی تھوڑا بہت لنگر پیش کیتا دعا کرائی اگر لگے پترہ کچھ نہیں تو لے جاؤ لے کے نہیں چاچا جی رکھو تھوڑا بہتا تو یہ بالکل ایسا آثار بھی کوئی نہ ہم تو اللہ پاک نے کیسی سونی موت عطا فرمائی یارو میرے نبی فرمائے جی انہوں آخری وقت کلمہ نصیب ہو گیا جنت داخلت ہے اس نے گواہ بنا کے 3 مرتبہ کلمہ شریف پڑھ کے سنایا اس واسطے نبی دے غلاموں آؤ لو ایسی لگاؤ نا اللہ والے دے لڑ لگ جاؤ قرآن دے لڑ لگ جاؤ کئی خالد صاحب ماشاءاللہ بیان کر رہے ہیں ذکر اذکار دے بارے نسا رہے ہیں اللہ دی ملاقات توجہ فرمائی سو یہ 5-7 منٹ دی وجہ اس وقت ختم پاک پڑھنے لے درود پاک پڑھ اللہ یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ اللہ اکبر نبی دے عشقون نبی دے غلاموں دل دے اندر عشق مصطفیٰ بٹھا محبت مصطفیٰ بٹھا قرآن کا لڑ مضبوطی نال تھام لے خدا دی قسم اللہ والیاں دے لڑ لگ جائے دنیا دے اندر دستور کپڑا لمنا ہوئے کپڑے والی دکان تے جانے ہیں لوہا خریدنا ہوئے لوہے والی دکان تے جانے ہیں میاں برتن خریدنے ہوئے برتن والی دکان تے جانے ہیں میاں سبزی لمنی ہوئے سبزی والی دکان تے جانے ہیں راشن پانی خریدنا ہوئے راشن پانی والی دکان تے جانے ہیں آؤ اللہ نو ملنا ہوئے ہر کیڑی جگہ تے جانا پوسی میاں یہ رب رب کر دیا سانو رب لبنا کوئی نہیں رب ملنا کوئی نہیں کیڑی جگہ تو رب ملنے آؤ سو اللہ دا قرآن رب دے قرآن دی مدد لینے ہیں رب دے قرآن دا دامن تھامنے ہیں رب دے قرآن کو پوچھنے ہیں ایسا رب دا قرآن تو نسا ایسا رب نو ملنا ہوئے تیری یاد تلاش کرو آؤ سو اللہ نے کیا اعلان فرمایا فرمایا یا
الصادقین کتا آخیا سبحان اللہ اس کتے دے نام تے سبحان اللہ اللہ نے کیا ادا کر دے کیونکہ اس کتے دی جیڑی کتے دی میں گل کرنا اس کتے دا ذکر رب نے قرآن میں کر کے آپ سبحان اللہ ہائی کتا نجا سے بھی اللہ والے نے لڑ لگ گئے تے اللہ والے دے کوے تے بہ گئی ہائے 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 اللہ والے نے لڑائی لگے اللہ والے نے کوے تے بہ گئے اور اللہ نے یارو اس کتے نو جنتی بنا چھوڑے تے جڑا نبی دا غلام دل دے اندر تے نبی دی محبت رکھن والا نبی دے گھر دی غلامی دا پٹا گلے دے اندر پا لے رب دے کے جی اللہ کو بڑی خوبصورت گل حضرت امام الانبیاء فخر الانبیاء تاجدار مدینہ رحمت والے نبی سن دا اعلان ہے میرے نبی فرمایا احد پہاڑ سارے نال محبت کریں سبحان اللہ یار تسیں محبت کراں تسیں آکھو سبحان اللہ احد پہاڑ سرکار نال محبت کریں دے میرے نبی نال میرے محبوب نال محبت کر دے احد پہاڑ دے اندر دل کوئی نہیں یارو محبت واسطے دل تو ہونا ضروری ہے لیکن اوتھے نبی دے غلام دے عشق ہو جاوے تے والا دل دی ضرورت ہی کوئی نہیں آکھو سبحان اللہ اچھا دل کوئی نہیں لیکن روز سرکار نال محبت کرے تے میرے نبی فرماون میرے نبی نگاہ نبوت نال ویکھ لمن نگاہ نبوت نال حضرت سلیمان پیغمبر جا رہے ہیں دعا منگن واسطے اللہ بارش دے مجمع نہ لے پیا اجے دعا منگی کوئی نہیں نبی دے غلام رب دی بارگاہ قوم جھکی کوئی نہیں سلیمان پیغمبر فرماتے ہیں آؤ لوگوں چلیے آج کل سونا کوئی غلطی ہو گئی ہے کوئی کوتاہی ہو گئی ہے اجے دعا منگی کوئی نہیں اجے رب دی بارگاہ جھکے کوئی نہیں سے دعا منگا تو پہلے واپسی جا رہے سلیمان پیغمبر فرما رہے ہیں لوگوں میں اپنی نگاہ نبوت نال ویکھیا ایک چیونڈی ایک کیڑی اپنے ہاتھ اللہ دی بارگاہ پھیلائی گئی ہے آدھی اللہ بارش عطا فرما اللہ بارش عطا فرما رب نے اس کیڑی دی دعا قبول کر لئی ہے اے میاں کیڑی ہو کے رب دی بارگاہ دعا قبول کرا سکدی ہے تے تو نبی دا نوکر جو نبی دی غلامی دا پٹا گلے پا کے رب کو منگ سے خدا دی قسم یا پہ رب کو منظوریاں کروا سلیمان پیغمبر جا رہے ہیں سفر دے اندر اللہ پر نگاہ پئی تے کوئی سائنسی جی پیدا نہیں دکھایا ہوئے کیڑی دے ہاتھ کیڑن تے کیڑی دے پیر کیڑن تے کیڑی دا منہ کیتے نبی دے غلام نبی نے نگاہ نبوت نال ویکھیا اے کیڑی دے ہاتھ تے اللہ دی بارگاہ پھیلائی پئی ہے دعا منگ اللہ بارش نے تے پتہ چل گیا رب نے دی دعا قبول بھی کر لئی ہے تے سلیمان پیغمبر کون معراج والی رات نبی سونے دے پیچھے کھڑو کے نماز پڑھن والے نبی سونے دے مقتدی تیرے میرے نبی دے مقتدی ہیں جس نبی دی امت دی خاطر موسیٰ علیہ السلام دعا مانگتے گئے اللہ اس نبی دا امتی بنا اللہ یہ امت مینوں دے رب نے فرمایا ساری امت شان والی امت میں اپنے آخری نبی نو عطا فرما چھوڑی موسیٰ علیہ السلام حضرت چمور امت نے دے دل مینوں سے نبی دا امتی جا بنا اللہ پر موسیٰ علیہ السلام تے او سلیمان پیغمبر جس نبی دے پیچھے کھڑو کے نماز پڑھن یارو مقتدی دی نگاہ دا ایک کمال ہے اور امام دی نگاہ دا کیا آپ سبحان اللہ اور ان چاکو ذکر تیرے یار دا مولا کرے ورنہ ذکر تیرے یار دا مولا سونے فرمایا اود سارے نال محبت کریں گے سارے نال پیار کریں گے اود پہاڑ نبی نال محبت اود پہاڑ نبی نال پیار کرے اود پہاڑ نبی نال عشق کرے اود پیار نبی نال محبت کرے میرے نبی فرماوے اود سارے نال پیار کریں گے دل رکھنے والا غلام بیٹھا مشرق ہوئے بیٹھا شمال ہوئے بیٹھا جنوب ہوئے بیٹھا مغرب دے اندر ہوئے دنیا دے کسے کونے دے اندر بیٹھا ہوئے خدا دی قسم
نبی دا دیوانے نبی دے عاشق عشق دی شمع جلا تے سہی بل کیویں رنگ لگ دے نے کیویں بہار آ گئی آؤ فرمان دے نے اے تن میرا چشمہ ماشاءاللہ میرے خانے والد دوست کتنا تشریف لایا ہے سچے کھبے سارے برادری والے عاشق رسول کتنے نبی دے غلام ماشاءاللہ جتنی دور دراز تو آئے ہو اللہ پاک والا آمنہ قبول فرماوے میرے چاچا جی واسطے اللہ پاک والا آمنہ دے واسطے ذریعہ نجات بنا کو سبحان اللہ عام فرمان دے اے تن میرا چشمہ اللہ اکبر اللہ حاضری قبول فرماوے چلو پڑھ دبی بس دو شیر میاں صاحب دے کے ہم اشارہ ہو گیا اس کے بعد حاضری مکمل ہو گئے تھکے دے کوئی نہیں بیٹھے یارو میرے مہمان تھکاونا نہیں چاہتا اگر تھکے بیٹھے تو بس کرے نا جو سبحان اللہ سبحان اللہ نہیں میں نے سارے ہاتھ کھڑا کر کے مائتا ہوں ماشاءاللہ 4-5 بندے والے ہاتھ لکائی بیٹھے بندہ انہوں نے چل دیے چلو ذوق والا کو جا سبحان اللہ میاں محمد پاس بخش صاحب رحمت اللہ تعالی علیہ آپ فرمائے
زلفان دا صدقہ سب سے آمنا قبول میرے بھائی تشریف لائیں لبیک اسلام فیچر چینل والے ماشاءاللہ اللہ انہا آمنا قبول فرماوے آمین آمین ثم آمین وما علینا الا البلاغ المبین